ایک خواہشات نفسانی دیاں بیڑیاں تے بوجھ نے جڑیاں بندے نو ہلن نہیں دیندے کسے پاسے، ہر جگہ تے اگے آ کھڑوندے نے۔ اللہ پاک نے فرمایا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، یہ میرا تہاڈا مال تے تہاڈی اولاد میری یاد کوڑوں نہ روک دے۔ تے دوسرے مقام تے اللہ پاک نے گن کے فرمایا ہے کہ اگر تہاڈے آباء و اجداد تہاڈا تجارت دا مال جندے تانوں مندے دا خسارے دا ڈر ہے، تہاڈے وہ مکان جڑے کہ جنوں لکھیا ہوندا جنت نظیر، یہ تمام چیزاں میرے اور میرے رسول اور جہاد ان دی محبت، میرے اور میرے رسول دی محبت جہاد نالوں زیادہ انہاں نال تانوں پیار ہے۔ اگر انہاں نال تانوں پیار ہے تو پھر انتظار کرو تے فاسقاں نوں کدی بھی راہ حق نظر نہیں آن۔ جس وقت آقا صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لیاندا صحابہ اکرام نے تے انہاں نوں اللہ پاک نے ایمان نصیب کیتا، توحید اور نبوت دی تصدیق انہاں رسالت دی کیتی۔ اگلا حصہ ہے فالذین آمنوا بہ، پھر جو لوگ اس نبی امی دے اتے ایمان لیاندا انہاں نے، وعزروہ، اور انہاں دی تعظیم کی، ونصروہ، اور انہاں دی امداد کی، واتبعوا النور الذی انزل معہ، اور پیروی کی اس دی کیتی اس نور دی جنہا آپ دے اتے اتاریا گیا ہے، یعنی قرآن پاک دی احکام دی انہاں دی تعمیل کیتی، اتباع کیتی حضور دی، اور ایمان بھی لیاندا، تعظیم بھی کیتی، اور حضور دی عزت بھی کیتی، اور قرآن پاک جہاں اتاریا گیا ہے آپ دے اتے ان دی پیروی بھی کیتی۔ فرمایا اولئک هم المفلحون، او لوگ کامیاب و کامران ہیں۔ تسی اکثر یہ ویکھیا ہے کہ یہ لکھیا ہوندا ہے سیرت دا جلسہ، ساقی کوثر کانفرنس، یہ بھی لکھیا ہوندا اس طرح دے الفاظ تے بیان ہوندے چ کی ہوندا ہے؟ بیان ہوندے چ ہوندا ہے میریاں بھی دو اکھاں نے تے حضور دیاں بھی دو اکھاں، میرے بھی دوویں ہاتھ نے تے حضور دے بھی دوویں ہاتھ نے، میرے بھی دو پیر نے حضور دے بھی دو پیر۔ اے سیرت بیان پہ ہوندی تے توحید دی تعلیم انہوں سمجھا جاندہ ہے، دیتا جاندہ ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا کہ نبی ہوئے جیڑا تیرے دل تو ہر غیر دا جیڑا بوجھ لا دے وے تے ساریاں بیڑیاں تیرے پیر وچوں کڈ دے وے، جس ویلے تیرا منہ اللہ اللہ کرے گا تو تو آزاد ہو کے ٹرے گا۔ وہ فرما دیں سب کو ہم بھول گئے جوش جنوب میں، لیکن ایک تیری یاد سی ایسی جو بلائی نہ گئے۔ تو نبی کی کرن واسطے حضور صلی اللہ علیہ وسلم دے نال جڑا ایمان دا رشتہ ہے وہ کی ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم تے جنہاں نوں ایمان نصیب ہویا ہے انہاں اتے کسے شے دا بوجھ نہیں، خواہشات نفسانی تو پاک ہو جاندے نے لوگ، اور جنہ تے کرم ہوئے وہ پاک ہو بھی جاندے ہیں کہ انہاں نوں کوئی چیز اس راہ تو ڈک نہیں سکتی، کوئی زنجیر انہاں دے پیر دے وچ ان دے اتے دلیل ہے حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دی سیرت طیبہ دلیل ہے کہ مال چھڈیا، اولاد چھڈی، وطن چھڈیا، عزت و شہرت چھڈی، اور اپنی جانہ دے نذرانے اللہ دی ذات پاک دی راہ دے وچ پیش کیتے، اور پھر ایویں کر کے پیش کیتے کہ تاریخ عالم ایسی مثال نہیں کوئی بخا سکتا۔